میں تے اس کم چ نہیں جے راضی، پر مندا کوئی نہیں نا۔ آہ 150 دا، 200 دا، انج۔ اوہناں وقتاں دے وچ آہ ویکھیا جے پنج چھوہارے آؤندے سن۔ اک اک کسے بال نے، کئیاں گھراں دے چلو دو چار ای بچے ہن، تے چھوہارا بلاں نے کھا لینا۔ لو جی، 5 روپئیے کہ 10 روپئیے، اوہ جیہڑا گنڈھ اوہنوں آہندے ہن چھوہاریاں نوں۔ اج بھئی گنڈھ آئی اے فلانے پنڈ۔ ہن کاٹ آؤندے نیں۔ اوہدا ناں سی گنڈھ، پنج چھوہارے ہونے۔ لو جی، بالاں اک اک کھا لینا تے اوہ بندے نے باہر آؤنا تے بی بی نے آکھنا، "اج سانوں گنڈھ آئی جے۔" اوہنے آکھنا، "چلو ٹھیک اے۔" تے ایہہ ہونا، اوہ سنیہا اوہنے دے جانا جی، آہ جمعہ چھڈ کے تے اگلے جمعے آ جائے۔ لو جی، اوہ بندہ کہن لگا، "ٹھیک اے فیر۔" دے دتا سی اوہنوں کوئی جو کچھ اے دے دتا۔ لو جی، اوہ نا جیوں جیوں جمعہ نیڑے آوے نا تے بی بی دے دل چ بھئی اج کپڑے لے آؤندا، ویاہ جانا اے۔ بندے دے دل وچ ایہہ وی ساڈی بلادری چ کوئی ویاہ ہویا اے۔ اودن آہ گھڑی کو کپڑے پائے نیں تے اوہ استری فیر پھیر لاں تے کولے شولے پا کے تے استریاں بیبیاں پھیر لیندیاں سن۔ کسے وقت وچ دابڑیاں نوں اتے رگڑدیاں ہن۔ فیر استری نے آکھن لگے، "فلانے دے گھر استری، اوہدے کولے پائیے تے کپڑے بڑے سدھے کر چھڈدی اے۔" لے اوہ نا چپ رہیا بندہ، کم دھندا کردا رہیا۔ جیوں جیوں اوہ جمعہ نیڑے آوے نا تے اوہ بی بی جیہڑی ایہنوں نے کہ ایہنے کپڑے لیاؤنے تے کوئی نہیں۔ لو جی، جدن آخری سی رات تے جمعے رات تے اوہنوں کوئی پیسے وی چار اوہنوں لبھے، جیہڑی کوئی مزدوری کردا سی۔ تے سویرے جمعہ سی۔ لو جی، اوہ جدوں گھر گیا نا تے ٹوکریاں دے وچ بھانڈے ہوندے ہن سلور دے تے کولیاں شولیاں۔ اوہ انج منجی تے بیٹھا نا تے کولی لگی کڈھن تے سارے ای کھلار چھڈیو۔ اوہ منجی تے بیٹھا آہندا، اک کولی کڈھنی سی کرماں آلی، سارے ای کھلار چھڈے نیں۔ اوہ غصہ چڑھیا سی، آہو کھلار چھڈے نیں۔ اگے ای سانوں پتہ سی آپے سوداں کولوں منگ لاں دی۔ جدوں وی کتے جانا ہووے، ساڈے نوں تے کفن اوہی لبھنا ہوندا۔ ساڈے واسطے شاید نالے اتھرو سٹے۔ اوہ آکھدا، "کرماں آلیے، چل خیر اے، مینوں روٹی تے دے۔" روٹی دتی اوہ، پر انج نا بھیڑے حال دی، چھابا سٹیو تے تروڑیاں وٹیاں۔ اوہنے روٹی شوٹی کھا کے تے فیر آکھیا، "بھئی ہن گل دس۔" تے منہ کوئی نہ اودھر کرے، کنڈ ای کر چھڈی۔ آہو، ہن اسے طرح ای ساری رات کڈھیں گا توں۔ ایہہ اگے اک واری سنائی اے، ہن فیر دس، کی دسنا؟ کوئی وی نہیں ساڈے واسطے، تاں اساں تے ویکھیا نہیں کچھ۔ چلو بندہ باہر اندر نکلے، اودوں تے بندہ کوئی لیراں اپنیاں پا لے۔ اوہنے کہیا، "بھئی میری گل سن لے تے توں وی سنا لے۔ جے تے میں ایسے ٹائم نہ تیرا سوٹ آندا تاں آکھیں۔" آہندی، "آلا سنا فیر۔" آکھن لگا بھئی میرا ایہہ ذہن بنیا بھئی ساڈی بلادری چ ویاہ ہویا، مہینہ کھنڈ ہویا۔ بچیاں توں لگ کے تیرا وی سوٹ، میرا وی، بچیاں دا وی۔ اودن آہ گھڑی کو پایا۔ تے اودن دا مینوں ایہہ سی وی ٹرنک چ پیا تے سویرے استری کر کے تے پھیر کے تے نویں ای کپڑے نیں۔ میرا انج ایہہ ذہن ای، پر میں تیری گل ہن ضرور مننا نا۔ انج میں تینوں اپنے ڈھڈ دی گل سنا چھڈی اے۔ اوہ اگوں آہندی، "ایہدے چ کوئی شک نہیں، نویں ای نیں۔ پر اک گل ہے۔" فیر اوہنوں ٹائم ملیا۔ وی جدوں میں اوہ سوٹ پانا اے نا، تے اوہ میریاں اگے جٹھانیاں ساریاں ویکھیا، پایا تے فیر ہے ای نا میں چار پھیرے۔ اوہ فیر جدوں اگلے گھر جانا تے آکھن دیاں، "آہ ہائے نی"، نالے نک تے وی ہتھ دھرن دیاں، "آہ ہائے نی، اودن وی ایہہ سوٹ پایا ہویا ویکھے تے اج فیر اوہی پا کے آئی اے۔ مینوں تے ایہہ شرم ماردی جے۔" اوہنے کہیا بھئی ہن مینوں وی ٹائم دے۔ اوہ اگوں فیر آکھن لگا، "جی بالاں وی جانا، توں وی جانا، میں وی، تے میں فیر اگے لگے ہونا اے۔ تے اساں ای تے نہیں نا ساریاں توں پہلاں میل ٹر جانا۔ اوہناں دے گھر اگے سویرے وی آ جانا کسے۔ جدوں میں آگاں سجا پیر دھرنا تے اگوں میل منڈل تے اوہ سارے گھر دیاں ویکھ کے، آ ہائے نی۔ جدوں آؤندی اے، اسے بندے نوں نال لے کے آؤندی اے۔ اونج فیر جیہڑا چار پیر رہنا کرماں آلی، اوہ میری ذات ای جاندی، اوتھے جیویں وی میں رہنا، کوئی ہتھ لا کے تے نہیں ٹر آؤنا۔" اگوں اوہ کی آہندی اے، اوہنے آکھیا، "اوہو، کرماں آلیا کوئی گل نہیں، اوہی کپڑے پا کے جان جیہڑے دھرے نیں۔ بھئی میں ہن بندہ چھڈاں؟" ایہہ وی میرے کاغذاں چ فیر وی اوہ بی بی چنگی رہ گئی جیہڑی من ای گئی۔ ہن تے بھائی دل چ 8 دن لگے رہیے تے اگلی اوہ بندہ ای ہار جاندا، آہندا، "چل فیر ہن پیسے کول تے کوئی نہیں، پر چلو کسے چودھری کول پھڑ لینے آں۔" بی بی اوہ جتدی اے، ہن بندہ نہیں جتدا۔ پر جیہڑی اوہنے گل سنائی ایہدے چ بی بی the وی مہربانی، اوہ من ای گئی۔